السلام علیکم۔ دیسی کوئین چینل تے تہاڈا ویلکم کیتا جاندا اے۔ اج میں تہاڈے لئی لے کے آئی آں دال ماش دی ریسپی، جیہدے چ میں 1 پاؤ دال لئی اے، اک وڈے سائز دا پیاز لیا تے اک ٹماٹر لیا اے، ست اٹھ ہریاں مرچاں لئیاں نیں تے تھوڑا جیہا میں ادرک لیا اے۔ مصالحے میں تے 1 ٹیبل سپون مرچ لئی اے تے 1 ٹیبل سپون نمک، ہاف ٹیبل سپون میں ہلدی لئی اے۔ اک میں پین لیا اے، ایہدے نیچے میڈیم سائز دی اگ کیتی تے 1 کپ میں ایہدے وچ آئل یوز کیتا اے۔ ادرک، لہسن تے ہریاں مرچاں دا میں پیسٹ بنا لیا اے۔ ایہناں نوں میں چنگی طرح فرائی کراں گی گھی دے وچ۔ میڈیم فلیم تے تسیں ایہنوں فرائی کرنا اے۔ گھی تسیں کم یا زیادہ اپنی مرضی دے مطابق کر سکدے او۔ مصالحے نوں لائٹ براؤن ہون تک فرائی کراں گے۔ ایہدے وچ ہن اسیں اوہ مصالحے ایڈ کراں گے جیہڑے اسیں رکھے سن۔ لال مرچاں نیں ایہدے وچ 1 ٹیبل سپون، 1 ٹیبل سپون نمک اے تے ہاف ٹیبل سپون ہلدی اے۔ ساریاں چیزاں پا کے تسیں 30 سیکنڈ لئی ایہنوں بھننا اے چنگی طرح۔ بھن کے فیر اسیں ایہدے وچ تھوڑا جیہا پانی دا چھٹا لاواں گے۔ ٹماٹر تے ہریاں مرچاں دا میں پیسٹ بنا کے رکھ لیا سی، جیہڑا میں ایہدے وچ پا کے تے ایہنوں چنگی طرح بھناں گی۔ میڈیم فلیم تے تسیں مصالحے دی چنگی طرح بھنائی کرنی اے۔ تھوڑا تھوڑا پانی دا چھٹا تسیں لاندیاں جانا تے مصالحہ بھندیاں جانا، تاکہ مصالحہ تہاڈا چنگی طرح گل جائے تے ایہدی بھنائی وی بہت ہی خوبصورت جیہی کر کے ہو جائے۔ جنا سوہنا تسیں مصالحہ بھنو گے تے اونا مزے دا تہاڈا سالن تیار ہوئے گا۔ مصالحہ نیچے لگن نہیں دینا، چمچا چلاندیاں جانا اے مسلسل۔ مصالحہ ساڈا بھج چکیا اے تے دال ماش میں 1 گھنٹہ پہلے بھگو کے رکھی سی، جو ویکھو بہت ہی خوبصورت جیہی کر کے گل چکی اے۔ تے ہن اسیں ایہنوں پاواں گے ایہدے وچ پانی سارا تسیں نتاڑ لینا تے دال ایہدے وچ پا کے تے دال دی تقریباً 5 منٹ تسیں بھنائی کرنی اے مصالحے چ۔ بہت ہی خوبصورت جیہی کر کے تسیں ایہدی بھنائی کرنی اے تاکہ مصالحہ جیہڑا دال وچ جذب ہو جائے۔ چنگی طرح ہلا کے تسیں سارا مصالحہ دال دے نال لا لینا۔ 5 منٹ ایہنوں چنگی طرح بھننا اے۔ بھنن توں بعد تسیں ایہدے وچ پاؤ گے 1 گلاس پانی۔ 1 گلاس پانی پا کے تے اسیں ایہنوں دم تے رکھ داں گے تاکہ دال ساڈی چنگی طرح گل جائے۔ اگر تسیں پریشر وچ رکھن لگے او تے 5 منٹ ویٹ لواؤ، اگر تسیں پتیلی وچ رکھنا اے تے فیر ایہنوں 10 منٹ لئی ڈھکن دے کے رکھ دوو۔ 1 گلاس پانی پا کے تے میں پریشر نوں ویٹ لوا دینی آں 5 منٹ لئی۔ 5 منٹ ہو چکے نیں تے چلو اسیں پریشر ہٹا کے ویہنے آں، دال ساڈی گل چکی اے کہ نہیں۔ دال ساڈی کافی خوبصورت جیہی ویکھو گل چکی اے تے ہن اسیں ایہدی کراں گے بھنائی۔ تھلے ہائی فلیم کر کے تے دال نوں اسیں چنگی طرح بھن لینا اے تاکہ ایہدے وچوں گھی سیپریٹ ہو جائے تے پانی خشک ہو جائے۔ دال ساڈی بہت ہی ودھیا کر کے بھج چکی اے تے ہن اسیں ایہدے وچ پاواں گے سبز دھنیا تے دو تن ہریاں مرچاں سٹ لاں گے تاکہ کسے نوں مرچ تیز چاہیدی اے تے اوہ ہری مرچ یوز کر لے گا۔ اس جگہ تے تسیں ادرک وی کٹ کے پا سکدے او بریک بریک۔ میں صرف سبز دھنیا یوز کیتا اے تے دو ہریاں مرچاں پائیاں نیں۔ ایہہ وے ساڈی دال ماش دی اج the final look. تہانوں چنگی لگی ہووے تے میرے چینل نوں سبسکرائب کریا جے۔ ملدے آں اگلی ویڈیو چ۔ اپنا خیال رکھیا جے، دعاواں چ یاد رکھیا جے۔ اللہ حافظ۔